بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت معلم اپنی امت دے نال کس انداز دے نال پیش آ کے آپ تعلیم دیندے رہے، بڑی نرمی اور بڑے ہی پیار تے محبت دے نال اونا صحابہ اکرام نو پاک پیغمبر علیہ السلام نے تعلیم دیتی، آپ نے اونا صحابہ اکرام دی تربیت فرمائی۔ اللہ رب العالمین نے محبوب علیہ السلام نو بڑا ہی رحم دل بنایا ہے، شفیق بنایا ہے۔ امت واسطے او محبوب پیغمبر نمونہ بن کے آئے تو نبی پاک علیہ السلام نے صحابہ کرام دی تربیت بھی فرمائی اور تعلیم بھی صحابہ کرام نو بڑی نرمی دے نال آپ نے دیتی ہے۔ دنیا دے اندر استاد واسطے محبوب پیغمبر علیہ السلام دی سیرت دا پہلو اور آپ دی زندگی ایک بہت بڑا نمونہ ہے۔ ماں باپ واسطے بھی، چونکہ ماں باپ دی گود
اولاد واسطے ایک پہلی درس گاہ ہے۔ ماں باپ نو بھی اپنی اولاد دی تعلیم و تربیت واسطے وہی انداز اپنانا چاہیے جیڑا انداز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ادا فرمایا ہے۔ محبت دا انداز، پیار اور شفقت دا انداز، کیوں اللہ پاک نے فرمایا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوکلین۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا میں تیرے دل نو نرم کیتا ہے، اگر تیرا دل نرم نہ ہوندا میں تیرے دل نو رحمت والا بنا دیتا ہے، اگر تیرا دل سخت ہوندا اے لوگ تیرے قریب نہ آندے۔ میرے نبو پیغمبر دا دل اللہ نے بڑا ہی نرم بنایا ہے، محبت والا دل بنایا ہے، پیار والا اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام دا دل بنایا ہے۔ اپنے صحابہ نو بڑے احسن طریقے دے نال میرے پاک پیغمبر علیہ السلام تعلیم دے رہے، اپنے صحابہ دی تربیت بھی فرمائی تے بڑے پیار نال بڑیاں محبتاں نال آپ تربیت دے نال تعلیم دے جا رہے نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی امت والیاں نو سبق دس دیتا ہے، اینج اپنے بچیاں نال پیش آنا ہے، استاد نو طریقہ دس دیتا ہے، اینج اپنے شاگرداں دے نال پیش آنا ہے، ایسا انداز دے نال اپنے شاگرداں دی رہنمائی فرمانی ہے، اس انداز دے نال اپنے شاگرداں دی تربیت تعلیم ادا کرنی ہے۔ مینوں یاد آیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، میرے پاک پیغمبر دے صحابی نے آپ دے شاگرد آپ دے مدرسے دے طالب علم نے جناب معاذ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے انج میرا ہاتھ محبت نال پکڑے آئے، پیار تے محبت دے نال اللہ دے نبی نے میرا ہاتھ پکڑے آئے، میرے ہاتھ نو اپنے ہاتھ وچ لے آئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور لوگوں کیسا سما ہوئے گا جدو صحابی ایک شاگرد میرے محمد مصطفیٰ دا اللہ دے نبی جو ہاتھ پکڑے آئے تے آپ فرماندے نے یا معاذ اے معاذ پیاریا انی لا احبک واللہ انی لا احبک، اے
معاذ پیاریا اللہ دی قسم اے معاذ پیاریا کدی غور تے کر میرے پاک پیغمبر دے الفاظ تے کون اپنے شاگرد نو کہہ رہے نے کون اپنے صحابی نو نبی کہہ رہا ہے اور کائنات دے لوگوں او استاد کہہ رہے نے او باپ دی حیثیت نال آنے والا نبی کہہ رہے ہیں جس پیغمبر نال آسمان والے بھی محبت کر رہے نے او پیغمبر کہہ رہے نے جنہ نال زمین والے محبت کر رہے نے مشرق و مغرب شمال و جنوب دے او انسان تے کی اللہ دی قسم جنات بھی میرے محبوب نال محبت کرنے والے جن انسان کی نے حیوان بھی میرے پیغمبر نال محبت کر دے اور زمین دے درخت میرے نبی نال محبت کرنے والے زمین تے پتھر میرے پاک پیغمبر دے نال عقیدت محبت رکھن والے حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرمان دینے مینو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نبی پاک دے نال جا رہا تے آقا فرمان دینے علی آج بھی میں اس پتھر نو جاننا وا جیڑا پتھر نبوت تو پہلے مینو سلام کریا کردا سی ایڈیاں عزتہ اینا مقام تے اینا مرتبہ اور جس استاد نو جس پیغمبر تے رہنما نو اللہ دی قسم زمین دے پتھر بھی سلام کر دے ہول او پیغمبر دا اپنے شاگرداں نال رویہ کیسا ہے اپنے شاگرداں نال انداز کیسا ہے جناب معاذ رضی اللہ تعالی عنہ دا انج ہاتھ اپنے ہاتھ وچ میرے آقا نے رکھے آئے تے نال فرماندے نے واللہ میرا نبی انج بھی کہہ دیندا معاذ مینوں تیرے نال بڑیاں محبتاں نے تے بھلا معاذ نے کدوں شک کرنا ہے اللہ دی قسم ہے میرے پاک پیغمبر دی اور محبت پیار دی چلک ویکھ لے آپ فرماندے نے واللہ اللہ دی قسم انی لا احبک اے میرے معاذ میں تیرے نال بڑی محبت کرنا وا معاذ میں تیرے نال پیار کرنا وا تے نال میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا معاذ میں تینوں ایک وصیت کرنا چاہنا وا جی اللہ دے پاک پیغمبر مینوں وصیت فرماؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ ہر فرض نماز تو بعد اے جیڑی دعا تینوں میں سکھلا رہا اے دعا پڑھنا نہ بھولنا اے معاذ پیارے ہر فرض نماز تو بعد اے دعا پڑھنی نہ بھولنا او کی دعا سکھلائی سبحان اللہ میرے آقا فرماندے نے معاذ نماز تو بعد ہر فرض نماز تو بعد ہے پڑھیا کر رب آئینی علی ذکر کا رب آئینی علی ذکر کا و شکر کا و حسن عبادت کا اے معاذ اے نماز تو بعد پڑھ لیا کر کڈا پیارا انداز ہے کڈی محبت والا میرے نبی دا انداز ہے فرمایا معاذ ایڈی پیاری دعا دی نبی تعلیم دے رہا ہے رب آئینی علی ذکر کا
اے میرے پروردگار اپنے ذکر کرن دے اندر اللہ میری مدداں کر دے اللہ میں تیرا ذکر کرا اللہ میں تیرا شکر کرا تے احسن انداز نال اللہ تیری عبادت کرا اینا چیزاں اندر اللہ میری تو مدد فرما دے اے دعا سکھلائیے میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب معاذ رضی اللہ تعالیٰ عنہ رب آئینی علی ذکر کا اللہ میرے پروردگار اپنے ذکر اندر میری مدد فرما دے کی مطلب ہے اور ہر ویلے اللہ میں تیرا ذکر کردہ رہا کتنے پیاری دعا میرے آقا نے سکھلائی کیسی تعلیم دیتی ہے اللہ سونیا ہر حال دے اندر میں تیرا ذکر ہی کردہ رہا تے جدو بندہ ہر حال دے اندر اپنے رب دا ذکر کردہ ہے اپنے رب نو یاد رکھدا ہے تے اللہ فرماندے نے فَذْكُرُونِی اذکرکم میرے بندے مینوں تو یاد کرے گا تے میں تیرا رب تینوں یاد کردہ رہاں گا حضرات اتنی پیاری دعا جیڑی میرے نبی نے اپنے شاگردوں سکھلائی ہے تے تو یہ پڑھیا کر نماز تو بعد دعا پڑھ لیا کر اے دعا اپنے بچے بچیاں نو یاد کرا دیا کر ان دی تعلیم بھی دیتے نال تربیت بھی فرما دینا الذین یذکرون اللہ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ ربنا ما خلقت هذا باطلا سبحانك وقنا عذاب النار اللہ میں کھلوتا ہوں میں بواں اللہ فرما رہا ہے اے میرے بندے نہ ذکر کرو کھڑے تے تاوی میرا ذکر کر بیٹھا ہے لیٹے آئے ہر حال اندر اپنے رب دا ذکر کریا کر اللہ ساڈی اپنے ذکر اندر مدد فرما دے وے او بندہ تے بڑیاں ہی قسمتاں والا ہے او دعا تے کر لیا کر مالک کولو اے دعا جناب معاذ رضی اللہ تعالی عنہ نو میرے پاک پیغمبر سے کھلا رہنے اور پتہ لگی ہے میرے نبی نو اپنے شاگرداں نال محبت بڑی ہے پیار بڑا ہے اے معاذ نال پیار دی جھلک ویکھ لے سبحان اللہ جے حضرت معاذ نال میرے آقا محبت فرماندے نے تے معاذ دی محبت دا بھی کیا کہنا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت معاذ کو رضی اللہ تعالیٰ عنہ فرما لگے معاذ تیاری کر لے میں تینوں یمن دے علاقے دے اندر حاکم بنا کے تے میں یمن دے علاقے اندر معاذ تینوں مبلغ بنا کے بھیجنا چاہنا معاذ تیار ہو گئے نے تیاریاں مکمل کر لیاں نے تے میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام جناب معاذ رضی اللہ تعالی عنہ کی فرماندے نے اے
معاذ پیاریا جی رب دے نبی کی آڈرے فرمایا معاذ اے سواری تے تو سوار ہو جا معاذ تو سواری تے سوار ہو جا تے معاذ عرضہ کر دینے اللہ دے نبی کیم جو ہو سکتا ہے میں سواری تے سوار ہو جاوا تے تسی نال نال پیدل چل دے ہو میرے آقا فرماندے نے معاذ تو سواری تے سوار ہو جا استاد پیدل چل رہا ہے شاگرد نو استاد سواری تے بٹھا دیتا ہے انج معاذ سواری تے بیٹھ جاندے نے میرے آقا سواری تے نال نال چل دے جا رہے ہیں جناب معاذ نو اللہ دے نبی نصیحت کر دے جا رہے ہیں تے گلا کر دیا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ نو میرے آقا فرمان لگے معاذ میری گل سن لے ویکھ لے شاید آئندہ سال معاذ تو واپس آئے تے میں محمد نال تیری ملاقات ہی نہ ہو سکے اے معاذ تو واپس آئے تے شاید تیری میرے نال ملاقات نہ ہو سکے تیرا گزر میری مسجد دے کولو ہوئے یا میری قبر دے کولو تیرا گزر ہو جائے میرے آقا نے جدعا فرمایا تے جناب معاذ نو میرے نبی نال محبت تے پیار کنے اللہ دے نبی داؤ صحابی حضرت معاذ رون لگ پیندے نے آپ دیاں اکھاں وچوں آنسو نکلن لگ پیندے نے آئے میں آواں تے میری نبی نال ملاقات ہی نہ ہوئے اللہ پاک نے اس واسطے تے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اپنے شاگرداں واسطے میرے محبوب پیغمبر بڑے ہی رحمت دل نے میرے بھائی نہیں سمجھ آئی نا میرے محبوب پیغمبر حضرت ابو ایوب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انج سواری تے سوار نے آپ دے صحابہ آپ دے نال نے تے اللہ دے نبی سفر تے نکلے نے جدو نبی پاک علیہ السلام سفر تے نکلے نا ایک پنڈ دا بندہ ایک بدو جیا بندہ اگے ود دائے تے میرے پاک پیغمبر دی سواری دی نکیل پکڑ لیندہ ہے انج مہار نو پکڑے ہے اللہ دے نبی دی سواری روک دیتی ہے تے کہندہ کی ہے او گجرا والے دے عباسیہ ذرا غور تے کرنا میرے پاک پیغمبر دی سفر دے اندر سواری روکے تے کہہ کی رہائے اندہ اخبرنی بما یکربنی اخبرنی بما یکربنی من الجنہ اے محمد یا کہندہ یا رسول اللہ یا محمد صلی اللہ علیہ وسلم میں نو اس عمل دی خبر دے دے جیرا عمل میں کر کے تے جنت دے قریب ہو جاواں تے جہنم تو میں دور ہو جاواں سبحان اللہ میرے نبی دا حوصلہ ویکھ لاؤ میرا نبی کڈا مہربان اے نہیں آکھیا اوے نبی پہچان دا بھی
بھی نہیں جنہیں سواری روکی ہے، اللہ دے نبی جان دے بھی نہیں، انہیں رستے دے اندر سواری روک لئیے تے روک کے کہنے لگے نے اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں اس بات دی خبر دے دے، مینوں ایسا عمل دس دے جیڑا میں کرا تے اللہ دی جنت دے قریب ہو جاواں، تے مینوں او عمل دس دے جن دے نال جہنم تو میں دور ہو جاواں۔ تے بھلا ساڈے جہا کوئی ہوئے استاد سڑک تے جا رہا ہوئے، اج دا شاگرد استاد نو روک دے وے، استاد جی ٹھہرے اجے مینوں ذرا سبق تے دس دے اجے، مولوی صاحب ٹھہرے اجے مینوں ذرا مسئلہ ہی دس دے اجے، حضرت صاحب ذرا رک جایا اجے مینوں اے مسئلہ ہی دس دے۔ حضرت صاحب گڈی تے جا رہے ہو تے دل کرے مسئلہ پوچھن والے نو گڈی دے تھلے دے چڑھے، استاد دل کرے تے چڑکاں دے دے وے، او میرے رب نے میرے مصطفیٰ نو رہبر تے رہنما بنایا ہے، امت واسطے رب نے معلم بنا کے بھیجے آئے۔ اللہ دے نبی رک گئے نے، آپ نے سواری نو کھلار لیا ہے تے آقا اپنے صحابہ والمخاطب ہو جاندے نے، اے میرے صحابہ، اے میرے صحابہ، ایم دی رہنمائی ہو گئی ہے، ایم دی ہدایت ہو گئی ہے، اے سوال پہ کر دائے، صحابہ نو بھی اپنے والمخاطب کر لے آئے، تے آقا پھر اس بندے نو آمدے نے، او کی سوال کرنا کی پوچھنا چاہنا ہے، تے او بندے نے اپنا دوبارہ سوال دہرایا ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہوں عمل دسے ہے، تعبد اللہ ولا تشرک بہ شیئا، تعبد اللہ ولا تشرک بہ شیئا۔ اس آن والے بندے نے سوال کیتا ہے مینوں او عمل دسیا جائے جن دے نال میں جنت دے قریب ہو جاواں تے جہنم تو میں دور ہو جاواں، تے میرے آقا نے تعلیم دے دیتی ہے رستے دے اندر، او مسجد وچ نہیں، مدرسے وچ نہیں، اللہ دے پاک پیغمبر رستے دے اندر ہی رک گئے نے، تے آپ فرماندے نے تعبد اللہ ولا تشرک بہ شیئا، اللہ دی عبادت کر، رب دی عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا۔ پہلی گل جیڑی نبی پاک نے دسی ہے، تعلیم دیتی ہے، وہ اے فرمائیے کہ عبادت اللہ دی کرنی ہے۔ پتہ لگیا اگر کوئی بندہ جنت وچ جانا چاہتا ہے، جنت دا دخول چاہتا ہے، اونی دیر رب دی جنت وچ نہیں جا سکتا جنی دیر اپنے رب دی عبادت نہ کر رہا ہے۔ عبادت بھی خالص کرنی ہے، آقا فرماندے نے اپنے اللہ دی عبادت کر، عبادت دے اندر کسے نو شریک بھی نہیں ٹھہرانا، تے نال آقا دوجی گل فرماندے نے وَتُقِيمُ الصَّلَاةَ، نماز نو قائم رکھنا، وَتُؤْتِ الزَّكَاةَ، زکات بھی ادا کر دیا رہنا ہے، نال آقا فرماندے نے وَتَصِلُ الرَّحِمَ۔ چوتھی گل میرے نبی نے فرمائی، پہلے فرمایا عبادت کر اللہ دی عبادت اندر شریک نہیں ٹھہرانا، دوسرا فرمایا نماز نو قائم
قائم رکھنا۔ تیجا میرے آقا نے فرمایا زکوٰۃ ادا کر دیا رہنا۔ تے چوتھی گل میرے آقا نے فرمائی ہے وَتَصِلُ الرَّحِمَ، فرمایا صلہ رحمی کر دیا رہنا ہے۔ اے چار گلاں رستے دے اندر میرے پاک پیغمبر نے اپنے اس شاگرد نو سمجھایا۔ انہاں دی تعلیم میرے آقا نے دیتی ہے۔ جدو آج چار گلاں دس دیتیاں تے ہن میرے آقا فرماندے نے میری اونٹنی نو چھڈ دے، میری اونٹنی نو ہن چھڈ دے، ہن پیچھے ہو جا۔ جیڑا تیرا مطلب سی، جیڑا تیرا مقصد سی وہ پورا ہو گیا ہے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف رحیم۔ میرے پاک پیغمبر نو اللہ رب العالمین نے امت واسطے معلم بنا کے بھیجے آئے۔ کس انداز نال میرے آقا اونا دی رہنمائی فرما رہے ہیں، آنا ذرا اور انداز نال سمجھ لائے۔ اپنے شاگرداں دے نال، طالب علماں دے نال میرے نبی دا رویہ کے ہو جے آئے، اور اپنے بچیاں دے نال انج دا رویہ پیدا کر لینا۔ حضرت عمر بن ابی سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں بچہ زوں اللہ دے نبی دی کفالت دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج تشریف فرمانے، میں بھی نبی پاک علیہ السلام دے نال بیٹھا ہوا۔ انج سمجھ لے ادھر استاد بیٹھے نے، استاد نال شاگرد بھی بیٹھا ہے۔ اے جڑا شاگرد ہے اے کسی امیر گھرانے دا نہیں دے، ہے بھی غریب تے نال ہے بھی یتیم ہے۔ اے بچے دا باپ فوت ہو چکے آئے تے یتیم بچہ ہے جناب عمر بن ابی العاص ابی سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے نال کھانا کھان واسطے بیٹھ گیا وا۔ اللہ دے نبی جس برتن وچ کھا رہے ہیں اس برتن دے اندر میں بھی کھانا کھان لگ پیا تے میرا ہاتھ جیڑا ہے اس کھانے دے برتن دے اندر گھوم رہا ہے۔ کدی ہاتھ میں کدھرے مارنا، میرا ہاتھ اس برتن وچ گھوم رہا ہے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا انداز کتنا پیارا ہے۔ آپ فرماندے نے یا غلام یا غلام ادعو منی یا غلام ادنو منی۔ اے بچے ذرا میرے قریب ہو جا، اور لوگوں یتیمانو کول قریب کردا ہے۔ آج تے استاد بھی ویندا ہے اے کسے اچے گھرانے دا بچہ پڑھنا ہے، انہوں تے شاید دنیا دے لالچ واسطے اپنے قریب کر لے، ان دی تے دیکھ بھال کر لے گا تے جندہ پتہ ہے اے بچہ ہے یتیم ہے، انہاں نوں تے آج بھی لوگ تکے دے دینے۔ پر میرے پیغمبر دی تعلیم تربیت کیسی ہے؟ آقا فرماندے نے یا غلام ادنو منی، اے بچے میرے قریب ہو جا۔ آئے یتیمانو میرے نبی نے قریب لا کے وکھایا ہے، اور جیڑا شاگرد یتیم ہوئے جندہ باپ بھی کوئی نہ ہوئے
اوے استاد دی حیثیت دے اندر اپنی دنیا دی زندگی گزارنے والو انجو نہ شاگرداں نال محبت پیار کر جویں دا پیار میرے محمد نے فرما دیتا ہے۔ اللہ دے نبی پیار بھی کر رہے نے تے نال میرے محبوب پیغمبر اس بچے دی تعلیم تے تربیت دا بھی خیال رکھ رہے نے۔ فرماندے نے بچے میرے قریب ہو جا تے نال آقا فرماندے نے سم اللہ، اے چھوٹے بچے جدو کھانا کھان لگے ادو بسم اللہ پڑھ لیا کر، بچے جدو کھانا کھان لگے ادو اللہ دا نام لے لیا کر۔ آج ساڑھے معاشرے دے اندر اگر باپ بھی کھانا کھا رہے ہیں، گھر اندر ماں بھی کھانا کھا رہی ہے، باپ دے سامنے بیٹا کھانا کھاندا ہے، ماں دے سامنے بیٹی کھانا کھا رہی ہے، اگر کوئی غلط حرکت ہو گئی ہے انداز بہتر نہیں تے اماں باپ دا سمجھان دا انداز بھی بہتر نظر نہیں آندا، اے چڑک دینے اے مندہ بول دینے، پر میرے نبی نے چڑک تے تربیت نہیں فرمائی، میرے پیغمبر نے تے بڑے پیار نال تربیت فرمائی ہے۔ آپ فرماندے نے بیٹا سم اللہ، اللہ دا نام لے کے تے نال فرمایا وَقُلْ بِيَمِينِكَ وَقُلْ بِيَمِينِكَ، اے بچے اللہ دا نام لے کے کھانا شروع کر تے اپنے سجے ہاتھ نال کھانا کھایا کر تے نال فرمایا وَقُلْ مِمَّا يَلِيكَ، اپنے سامنے کھانا کھایا کر۔ تین گلہ سمجھائیاں آقا فرماندے نے اے بچے اللہ دا نام لے کے جدو کھانا کھانا ہے، اللہ دا نام لے کے کھانا کھانا ہے تے نال اپنے سجے ہاتھ نال کھانا کھانا ہے تے نال میرے آقا نے تربیت فرمائی ہے اے بچے کھانا کھانا ہے تے اپنے سامنے ہی کھانا کھانا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آج استاد یا ماں باپ اپنے بچیاں نو انج تعلیم دیندا ہے، انج دی تربیت کردا ہے، اللہ ذوالجلال ایویں تے نہیں فرمالا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرا نبی تے امت واسطے بڑا ہی رحمت دل ہے، بڑا ہی نرم دل رکھنے والا نبی ہے۔ اے تے او بچے جڑا نبی دی پرورش وچ بے زندگی گزاردا ہے، مینوں یاد آیا ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انداز ویکھ لے سمجھان دا کیسا ہے، او معلم نے تے کیسی تربیت فرمائی ہے۔ حضرت معاویہ بن حکم سلمی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دی امامت دی اندر نماز پڑھ رہا، آقا نماز پڑھا رہے نے، میں نماز پڑھ رہا وا تے نماز دی حالت اندر ایک بندے نو نچ آ گئی ہے، اس بندے نو نچ آئی ہے تے میں نماز دی حالت وچ کی کہنا وا یرحمک اللہ،
اللہ تیرے تے رحم کرے جدو میں اے آگیا نا یرحمک اللہ اے الفاظ میری زبان وچو نماز دی حالت اندر نکل گئے نے تے صحابہ میرے وال ویکھن لگ پے میں صحابہ نو نماز وچی کہنا پیا تواڈیاں ماواں تانوں گم پار میرے وال کی ویندے ہو حتیٰ کہ صحابہ اپنے جسم تے ہاتھ مارن لگ پے صحابہ دا مطلب کی سی کہ تو کیوں بولنا پیا ہے نماز اندر بولی دا نہیں نماز اندر انج دیاں گلا نہیں کری دیاں صحابہ اپنے ہاتھ اپنے جسم تے مارن لگ پے میں پھر سمجھ گیا کہ صحابہ مینوں بولن تو روک رہے ہیں اے ابو سفیان اور حضرت ابو معاویہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں رک گیا میں نہ بولیا معاویہ فرماندے نے جدو میں رکیا نماز مکمل ہو گئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے نا دے جناب معاویہ پتہ ہی کی فرماندے نے آمدے نے اللہ دی قسم میں معاویہ کہہ رہا نے اور انج دا تعلیم دین والا نہ میں کوئی پہلے ویکھیا ہے تے نہ نبی جے بات کسے نو ویکھیا ہے انج دی تعلیم دین والا نہ پہلے ویکھیا ہے تے نہ نبی تو بعد دیکھیا ہے تے نال آمدے نے فواللہ معاویہ آمدے نے اللہ دی قسم میری اس حرکت دے ہوتے اللہ دے نبی نماز تو بعد مینوں چڑکیا بھی نہیں اللہ دے نبی نے مینوں ماریا بھی نہیں مینوں گالیاں بھی نہیں کڈیاں ان ذرا اپنا اندازہ لگائیے نا آج کوئی بندہ نماز پڑھ رہا ہوئے تے نماز اندر کسے بچے کو لئی کوئی حرکت ایسی ہو جائے نماز دا سلام پھیر دے بجائے انہوں اچھے انداز نال سمجھان دے ان دی تربیت کرن دے انہوں نال دا بندہ ڈانٹ دے انہوں مندہ بول دے کئی دفعہ بچے انہوں چپیٹی مار دیں دے اور تینوں عقل ہی نہیں تینوں نماز پڑھن دا پتہ ہی نہیں لگیا بڑھا ہو گیا تے نماز میں چینج دیاں حرکتہ بے کرنا ہے ایمان نال دسو جنہوں نماز تو بعد انج دیاں گلہ کیا جہل ان دا دل کی کرنا ہے میں دوبارہ اس مسجد وچ نماز ہی پڑھ جاواں تے جے طریقہ میرے محمد مصطفیٰ والا اپنائیں گا اے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نماز اندر صحابہ نو میں برا بھی کہہ رہا ہوں نبی پاک نے مینوں کچھ نہیں آکھیا مینوں کول بٹھا کے نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او پیارے نماز اندر گلا نہیں کری دیا نماز اندر اللہ دی تسبیح پڑھی دی تکبیر پڑھی دی اللہ دے قرآن دی تلاوت کری دی اور رویہ ہی بدل کے آئے اور جس صحابی نو جس شاگرد نو میرے محمد مصطفیٰ نے ایڈے پیار نال سمجھا دیتا ہے او شاگرد پھر کدی نماز اندر ایسی حرکت کر سکتا اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فرمایا سونیا میں تے تیرے دل نو نرمی بڑا بنا چھڑے ہے میں تے تیرے اندر تیریاں شفقتہ رکھ دیتی ہم نے اے تے او بندہ جیڑا نماز وچ گلا کر دے اللہ دے نبی نے دیاں تربیتاں بڑے پیار نال کی دیا نے حضرت
حضرت انس بن مالک، بخاری مسلم اندر موجود ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انج مسجد دے اندر تشریف فرمانے، آپ دے صحابہ بھی بیٹھے نے، ایک بندہ آئے ہے بدو جیا پنڈ دا بندہ آئے سدھا مسجد دے اندر تے مسجد دے سین اندر بہ کے او بندہ پیشاب کر لگ پہ آئے، پیشاب واسطے او بندہ بیٹھ گیا ہے، آقا بھی ویندے پہنے صحابہ انوادے نے رک جا اور رک جا پیشاب نہ کری، تے میرے آقا نے جدو ویکھے آئے سبحان اللہ، آقا فرماندے نے صحابہ اینو نہ روکے آجے، اینو پیشاب کرم تو نہ روکے آجے، اینو پیشاب کر لین دیو، اے پیشاب کردہ کتے پہ آئے اللہ دے کر دے اندر، او لوگوں مسجد دے اندر، مسجد بھی ہو جس مسجد وچ میرا محمد بیٹھیا کردہ، مسجد بھی ہوئے جس مسجد دی امامت میرے محمد فرما رہا ہے، اس مسجد دے اندر نا میرے آقا فرماندے نے صحابہ نہ روکے آجے انہوں پیشاب کر لین دیو، اس بندے نے پیشاب کر لیا ہے، میرے محبوب علیہ السلام نے فرمایا اور ساتھی نو بلایا، انہوں نہیں آکیا کہ تُویں تے گندگی پھیلائی ہے، پیشاب تُوں کیتا ہے ان دیتے پانی بہا دے، بلکہ میرے آقا نے اور ساتھی نو بلایا ہے، تے آقا فرماندے نے ایس بندے نے جتے پیشاب کیتا ہے ان دیتے پانی دا ڈول روڑ دے، تے میں صدقے جاواں میرے آقا نے اس بدو نو اپنے کول نہیں بلایا، بلکہ رحمت للعالمین پیغمبر آپ اٹھ کے ان دے کول تشریف لے جاندے نے، میرے آقا اٹھ کے آپ ان دے کول چلے گئے نے، تے جا کے سمجھان لگ پہنے آمدے نے اللہ دا کارے ایتھے گندگی نہیں پھیلائی دی، ایتھے مسجد نماز پڑھن دی جگہ ہے، ایتھے اللہ دا کارے ایتھے اللہ دا ذکر کیتا جاندہ ہے، اللہ دا کارے ایتھے اللہ دے قرآن دی تلاوت کیتی جاندی ہے، ایسی انداز نال ایسی محبت نال میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بندے دی تربیت فرمائی ہے، محبت نال اللہ دے نبی تعلیم سنو دے رہنے، اور جنہوں نبی اس پیار نال سمجھا دیتا ہے اس تو بعد کدی مسجد وچ ایسی حرکت کر سکتا تے جے نبی ڈانٹ دے انہوں سختی نال پیش آمدے، جیڑا رویہ آج ساڈا بن گیا ہے، اگر کوئی بندہ غلطی کاری لوے کسے کولو پول ہوئی جاندی ہے تے لہجہ نرم رکھیا کر، او مسجدہ میں رہن والو مسجدہ دی اندر بیٹھنے والو او نہ واسطے اپنا لہجہ نرم رکھیا کر، تاکہ تیرے لہجے دی وجہ نال او دین تو دور نہ ہو جائے، او تیرا پیار تیرا اخلاق وے کے او اور اللہ دے گھر دے قریب ہو جائے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بڑا ہی نرم دل والا بنایا ہے، میرے نبی دی محبت ویکھ لے، میرے نبی دا پیار کتنا ہے، اور ایک یہ بھی انداز دیکھ میرے نبی دا، آج استاد دا انداز بدل گیا ہے، آج دے معلم دا انداز بدل گیا ہے، آج دے خطیب تے مولوی دا انداز بدل گیا ہے، میرے پیغمبر دا انداز کتنا پیار ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اے قرآن میرے محمد تے اترے آئے، آقا پڑھ
پڑھتے نے صحابہ سنیا کرتے نے پر کدی کدی نہ میرے آقا آپ بہ جاندے تے اپنے شاگرداں کولو رب دا قرآن سن دے آپ بہ جاندے اپنے شاگرداں دے کولو اللہ دے قرآن دیاں تلاوتاں سن دے مسجد نبوی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نا میرے آقا دے کول بیٹھے نے صحابہ کرام بھی بیٹھے نے تے میرے آقا فرماندے نے عبداللہ بن مسعود کتھے وے اللہ دے نبی میں حاضرہ کون کہہ رہے استاد اپنے شاگرد نو کہہ رہے نے عبداللہ کتھے وے اللہ دے نبی میں حاضرہ میرے آقا فرمان لگے عبداللہ پہ آ رہے ایتے میرے کول بہ کے اج مینوں رب دا قرآن ہی پڑھ کے سنا دے اے عبداللہ پیاریا بہ جا تے مینوں اج اللہ دا قرآن ہی پڑھ کے سنا دے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی محبت پیار نال جواب دیتا ہے اللہ دے نبی اے قرآن اللہ نے تواڈے سینے تے نازل فرمایا ہے تواڈے قلب تے اللہ نے اے قرآن نو نازل فرمایا ہے میرے محبوبہ میں بہ جانا تسی پڑھو تے میں رب دا قرآن سننا وا تے میرے آقا فرماندے نے اے عبداللہ پیاریا اے تے دل دی گل ہے نا اج میرا دل کر دے میں تیری زبان وچوں رب دا قرآن ہی سن لوا میں صدقے جاوا اوے استاد بننے والے معلم بن کے دنیا دے اندر اپنی زندگی گزارنے والوں کدی انج دا سما اپنے شاگرد نال پیش دے کرنا پیار نال محبت نال کہیں آ بیٹھ میں تیرے کولو اج رب دا قرآن سننا چاہنا وا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انج بیٹھ جاندے نے فرماندے نے میں قرآن پڑھ لگ پیا وا نظرہ میریاں چکیاں نے ادب نال احترام نال میں نظرہ چکائیاں نے تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے میں اللہ دے قرآن دی تلاوت کرنا پیا پڑھنا سورہ نساء میں پڑھ رہا اور لوگوں کیسا سما ہوئے گا صحابی پڑھ دے تے میرا نبی سن دے جا رہے نے شاگرد قرآن پڑھ رہے تے استاد سن دے جا رہے نے مرید قرآن پڑھ دے او میرا پیر قرآن سن دا جا رہے آئے حضرت عبداللہ فرماندے نے میں اللہ دا قرآن پڑھنا پیا اللہ دے قرآن دی میں تلاوت کری جانا پڑھ دیا جدوں میں اس ایت پہنچیا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا حضرت عبداللہ فرماتے نے میں جدو اس ایت پہنچیا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں نو فرمان لگے عبداللہ رک جا اے عبداللہ تلاوت قرآن دی بند کر دے تے جناب عبداللہ فرماتے نے میں قرآن دی تلاوت نو بند کر دیتا ہے اپنا چہرہ چکیا تے نظرہ میں اللہ دے نبی دے چہرے تے لگایا نے حضرت عبداللہ فرماتے نے جدوں میں نبی پاک دے چہرے وال ویکھیا تے اللہ دے نبی تے زارو کتار روئی جا رہے نے آپ دی اکھاں وچوں آنسو نکل دے پے نے میں تے قرآن پڑھدا پیا سا اللہ دے نبی میری زبان وچوں قرآن سن کے تے آقا روئی جا رہے سر حضرات میں دسنا
فرمائے جانا میرے نبی معلم بن کے آئے نے تے کس انداز دے نال اپنے شاگرداں دے نال محبت پیار کر کے وکھایا ہے ہر ادا نو اللہ دے نبی نے ویکھیا ہے اپنے شاگرداں دا ہر لحاظ دے نال میرے پاک پیغمبر نے خیال رکھے آئے حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ نے انات قرآن میرے نبی نو پڑھ کے سنایا حضرات ایک موقع انجدہ بھی آگے ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا امج تشریف فرمانے تے آقا فرماندے نے اے ابی بن کعب جی اللہ دے نبی کی آڈر میں حاضر ہاں تے میرے آقا فرماندے نے ابی پیاریا ایتھے بہ جا تے مینوں بہ کے اج رب دا قرآن پڑھ کے سنا آپ فرماندے نے ابی بہ جا تے میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سناواں عبداللہ نو تے فرمایا تو مینوں سنا دے حضرت ابی نو میرے آقا فرماندے نے ابی تو بہ جا تے میں تینوں اللہ دا قرآن پڑھ کے سنا دے وا سبحان اللہ اور لوگوں کیسی محبت ہے کیسا پیار ہے میرے نبی دا اپنے شاگرداں نال کیسی محبت ہے نہ طالب علم دے نال حضرت ابی نو میرے آقا فرماندے نے اے ابی پیاریا اج میں اپنی مرضی نالے نہیں کہہ رہا مینوں رب نے کہا ہے کہ میرے ابی نو میرا قرآن پڑھ کے سنا دے اور لوگوں کتنی عزت عظمت ہے میرے آقا تے قرآن سے آبا نو پہلے بھی سنان دے نے ممبر تے آقا قرآن سنان دے مسجد تے مسلح تے میرے آقا کھلو کے سے آبا نو قرآن سنان دے نے پر آج کتنی عزت عظمت اس شاگردی میرے آقا فرما دے نے وہ بھائی اللہ نے مینوں تیرا نام لے کے آئے کہ میرے ابی نو میرا قرآن پڑھ کے سنا دے حضرت ابی چوم جاندے نے آندے نے محبوبہ رب نے اج میرا نام لے کے تو انو آکے آئے میرے آقا نے فرمایا ہاں ابی اللہ نے تیرا نام لے کے آگے ہے تے جدو ابی پیارے گل سن دے نے خوشی دے نال اکھاں وچوں آنسو نکل جاندے نے ابی خوشی نال رو لگ پیندے نے کہ میں قسمتاں والا جنوں اللہ نے آج اپنے عرش تے بیٹھے یاد کر لیا ہے حضرت ابی خوشی نہ رو پیندے نے او مکی مسجد دے اندر آنے والو او لوگوں بندہ تے سمجھدا ہے کوئی غم آئے تے بندہ رو پیندا ہے کوئی صدمہ آئے تے بندہ رو پیندا ہے ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بھی فرماندیاں نے مینوں بھی پہلے نہیں سی پتا میں بھی یہی سمجھدی سا بندے تے غم آئے صدمہ آئے کوئی فکر لائے تے بندہ پھر روندہ ہے آنسو بہاندہ ہے مینوں نہیں سی پتا کہ خوشی دی لہر آئے تے بندہ رو پیندہ ہے اماں جی عائشہ فرماندیاں نے ہجرت دا جدو موقع بنے ہیں اللہ دے نبی ساڑھے کار تشریف لے آئے نے تے میرے ابا جانو آقا نو کہن لگے نے اے ابو بکر بیاریا اللہ دی طرفوں میں نو آڈر تے حکم ہو گیا ہے ہجرت دا آڈر آ گیا ہجرت دی تیاری دا آج رات ہجرت کر جانا ہے سفر طے کرنا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرضہ کر دینے محبوبہ تسی تے ہجرت تے جانا ہے تے میرے نبیہ میرے واسطے
کیا ڈرے اللہ دے نبی میرے واسطے کی حکم ہے تے میرے آقا فرماتے نے ابو بکر اس سفر دا اللہ نے تینوں میرا ساتھی بنا چھڑیا ہے ابو بکر میں کلے آتے نہیں جانا میرے اس سفر دا رب نے تینوں ساتھی بنائے ہے تو میرے نال جائے گا تے جدو ایک گل سنی ہے خوشی دی لہر آ گئی ہے ابو بکر دی اکھاں وچوں آنسو ڈل پے اما جی عائشہ فرما دیا نے اس دن تو پہلے مینوں نہیں سی پتا کہ بندہ خوشی دی وجہ نال بھی رو پیندا ہے اور لوگوں اسی طرح ہی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ خوشی آئی ہے خوشی دی لہر اکھاں وچوں آنسو نکل گئے نے تے فرما دے نے میں انج بہ جانا اللہ دے نبی میرے سامنے تشریف فرمانے میں اپنے آقا دے سامنے بیٹھا ہوا اور لوگوں کیسا سما ہوئے گا جدو شاگرد استاد دے سامنے بیٹھا ہے تے میرے آقا اپنے شاگرد نو رب دا قرآن پڑھ کے سنا رہے نے میرے آقا قرآن پڑھ لگ پینے قرآن دی تلاوت کر لگ پینے لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین تاتیہم البینہ اللہ دے نبی قرآن پڑھ دے پینے او لوگوں کوئی قرآن پڑھن والا تے ہوئے قرآن پڑھے تے آسمان تو فرشتے بھی سنن واسطے زمین تے آ جاندے نے قرآن پڑھے تے پرندے اٹھ دے ٹھہر جاندے نے کوئی قرآن نو پڑھن والا تے ہوئے قرآن دی تلاوت کرن والا تے ہوئے میرے آقا قرآن پڑھ دے پینے حضرت ابی قرآن سن دے نے تے سن دے رونا شروع کر دے نے ادھر عبداللہ قرآن پڑھ دے سن میرا نبی سن دے تے رو پیندے ادھر میرے آقا قرآن پڑھ دے پینے استاد شاگرد دے سامنے اللہ دے قرآن دی تلاوت کر دینے تے آپ دا شاگرد بھائی قرآن سن دے تے روئی جا رہا ہے حضرات میں دسنا ہے جانا میرے پاک پیغمبر دا اپنے صحابہ نال اپنے شاگرداں نال رویہ کے خوجے ہے کیڑی محبت دے انداز میرے نبی نے اپنائے نے اوے پڑھانے والے معلم بن کے زندگی گزارنے والے کاش کدے پیغمبر دی زندگی نو پڑھیا ہوئے پیغمبر دی سیرت نو پڑھیا ہوئے میرے آقا نے اپنے شاگرداں نال محبت تے پیار کنج کر کے وہ کھایا ہے ہر ادا نو نوٹ کیتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بڑے لاڈلے تے بڑے پیارے میرے نبی دے شاگرد صحابی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے دل اندر علم دا اینا شوق ہے دین دی تعلیم دا اینا شوق تے جذبہ صحابہ کم کار کر دینے تے حضرت ابو ہریرہ فرماندے نے میں ہر ویلے نبی پاک دے کول بے کے علم ہی سکدا رہندا قرآن و حدیث دا علم سکدا کدی کدی مینوں انی بھوک لگ جاندی کہ حضرت ابو ہریرہ فرماندے نے بھوک دی وجہ دے نال میں علم تے نہیں سا چھڑدا پر اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کر لیندا سا پیٹ تے پتھر بن لیندا لیکن علم تو پیچھے نہیں رہا نبی کولو تعلیم تو پیچھے نہیں رہا حضرت ابو ہریرہ فرماتے نے کدی کدی انج دا منظر بھی بندا ہے مینوں انی بھوک لگ جاندی انی بھوک لگ دی ہے کہ ابو ہریرہ فرماتے نے میں اپنا پیٹ زمین دے نال لگا لینا تاکہ زمین نال لگا کے
میں تھوڑی دیر رکھا تے مینوں کوئی سکون آ جائے۔ فرماندے نے ایک دن میں مسجد وچوں نکلیا تے بھوک مینوں بڑی لگی ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انج مسجد دے وچوں باہر نکلے نے تے میں انہاں دے سامنے اللہ دے قرآن دی ایک آیت پڑھنا وا۔ آیت پڑھ کے تے میں کہنا ابو بکر اس آیت دا مینوں مطلب ہی سمجھا دے۔ حالانکہ فرماندے نے میں جاننا مینوں پتہ ہے اس آیت دا مطلب کی ہے میں نہ کیے، پر جیڑی گل میں سمجھانا چاہتا سا ابو بکر سنیا تے اگے چلے گئے نے۔ عمر فاروق آئے نے مینوں بھوک لگی ہے تے میں قرآن دی پھیرے خوایت پڑھنا وا، جیڑی گل میں سمجھانا وہ بھی نہیں سمجھے تے گزر جاندے نے۔ نبی پاک مسجد وچوں تشریف لے آئے، انج میں سامنے بیٹھا وا، اللہ دی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مینوں دیکھے آئے۔ اللہ دے نبی نے میرا ہاتھ پکڑ لے آئے۔ اور لوگوں کیسے معلم نے، استاد کیسے جنہیں اپنے شاگرد دے چہرے تو پہچان لے ہے۔ اج میرے شاگرد نوں لگدا ہے بھوک نے پریشان کیتا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی نے میرا ہاتھ پکڑے ہے، اپنے گھر آقا تشریف لے جاندے نے۔ اللہ دے نبی نے کی ویکھیا گھر دے اندر ایک پیالہ دودھ دا پیا ہے۔ اگر نبی پاک دے کول کوئی صدقہ خیرات آندا اللہ دے نبی اصحاب صفا ول بھیج دیندے، اگر کوئی تحفہ میرے نبی نو دے کے جاندا میرے آقا آپ بھی او کھاندے تے پیندے، اس تحفے اندر انہاں طالب علماں نو بھی شریک کر لیندے۔ آقا علیہ السلام نے گھر اندر ایک دودھ دا پیالہ ویکھیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی نے فرمایا اے ابو ہریرہ مسجد وچ جانا انہاں صحابہ صفا نو بلا کے میرے کو لے آ۔ حاجی لوکاں نو پتہ ہے جڑے عمرے تے حج تے گئے نے مسجد نبوی دے اندر اما جی عائشہ دے حجرے دے نال ایک چھوٹا جیا چبوتر ہے، انہوں اصحاب صفا کیا جاندا ہے۔ اے او چبوتر ہے میرے پاک پیغمبر دے دور دے اندر دورو دورو جڑے لوگ دین واسطے کاربار چھڑ کے آندے، وطن چھڑ دیتا ہے، کاربار چھڑ دیتا ہے، دین دی تعلیم واسطے ماپے پہنا نو چھڑے ہے۔ اے مسافر اس جگہ تے رہندے، ایتھے ہی سوندے، ایتھے ہی کھاندے تے پیندے۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ انہاں ساتھیاں نو بھی بلا کے لے آ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں تے دل وچ سوچن لگ پیا بھوک مینوں لگی ہے، بھوک نے مینوں ستایا ہے تے دودھ دا پیالہ ہے کہ اے سارے آن گے تے میرا کی بنے گا، پر میں نبی پاک دے حکم نو ٹھکرا نہیں سکیا۔ اللہ دے نبی مینوں فرمایا میں چلا گیا انہاں ساتھیاں نو بلایا، اللہ دے نبی دے گھر آ جاندے نے تے نبی پاک علیہ السلام نے انج دودھ دا پیالہ چک کے مینوں پکڑا دیتا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی مینوں کہندے نے اے ابو ہریرہ اے پیالہ پکڑ لے تے ایک ایک ساتھی نو دودھ پلانا شروع کر دے۔ اللہ اللہ فرمایا میں تے بس سوچتا ہی رہا کہ حق میرا سی، بھوک مینوں لگی ہے میں پہلے پی لیندا، پر میرے نبی دا حکم آ گیا ہے۔ میں ایک ساتھی نو دودھ دا پیالہ دیتا، اونے پکڑیا تے رج کے پی لیا ہے، او رج گیا پر پیالے دے دودھ وچ فرق آیا، پیالہ اوویں پرے ہے۔ آقا فرماندے نے دوجے نو پڑا تیجے نو پلا دے۔ حضرت ابو ہریرہ پڑھاندے گئے
اے طالب علم پیندے گئے، نبی دے صحابی پیندے گئے، مسجد نبی مدینہ یونیورسٹی دے اے طالب علم جڑے نے اے دودھ پیندے گئے، سارے نے پی لے آئے۔ ابو ہریرہ آندے نے سونیا دودھ سارے پی لے آئے، میرے آقا فرماندے نے ان میں رہ گیا یا تو رہ گیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے فرمایا ابو ہریرہ ہن اے تو بہ جا تے میرے کول بہ کے دودھ پی لے۔ فرماندے نے میں دودھ دا پیالہ اپنے منہ نہ لایا، رج پیتا تے جدوں میں پیالہ پیچھے کیتا میرے آقا فرماندے نے ابو ہریرہ اور پی لے، او پیاریا اور پی لے۔ لوگوں کیسا سمائے گا جدو استاد اپنے شاگرد نو محبت بھرے انداز نال بھوک نے جستا ہے تے میرے آقا محبت نال آندے نے ابو ہریرہ اور پی لے۔ فرماندے نے میں پھر پیتا، آقا فرماندے نے اور پی لے۔ آقا کہندے گئے تے میں پیندا گیا، آخر میں رج گیا اے نہ رج گیا۔ آقا فرماندے نے ابو ہریرہ اور پی لے، آندے نے اللہ دے نبی ان تے گنجائش ہی نہیں رہ گئی۔ آپ فرماندے نے ابو ہریرہ پھر لیا ان پیالہ مینوں پکڑا دے۔ حضرات ذرا سوچو تے صحیح نہ ہے کوئی استاد تینوں اج بھی انج دا نظر آئے اور جیڑا شاگرد نو آکھے پہلے تو پی لے تیرا جھوٹا میں پی لوا؟ ہے کوئی پیر تینوں ایسا نظر آئے جیڑا مرید نو کہے پہلے تو کھا لے پہلے تو پی لے تے پھر میں پی لینا وا؟ اج دے پیر نو تے بیماری پہ جاندی ہے اپنے مرید دا جھوٹیا کھادیا پیندیا۔ اج دے استاد بھی اللہ ہی معاف کرے وہ بھی برداشت نہیں کردا۔ اور لوگوں میرے نبی معلم بن کے آئے، اللہ دے نبی اسوہ حسنہ بن کے آئے، نبی دی سیرت نو دیکھ لے، میرے نبی دی سیرت نو پڑھتے زینا۔ آقا فرماندے نے ابو ہریرہ اے پیالہ مینوں پکڑا دے۔ میرے آقا نے منہ نہ لایا، الحمدللہ بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کے میرے نبی نے رج کے دودھ پی لے آئے۔ حضرات جیڑی گل میں سمجھانا چاہنا میرے نبی نو اپنے شاگرداں دا خیال کتنا ہے، استاد پیغمبر ہے اپنے شاگرداں نال محبت دلداری کتنی ہے۔ او شاگرداں نو پہلے پلایا میرے محمد نے، استاد نے تے بعد پیتا ہے۔ اے ندیم دے طالب علمانو نبی پہلے کھلا رہے ہیں پہلے پلا رہے ہیں، اپنے گھر والے ہم دا فکر نہیں کیتا، اے نہ طالب علمان دا فکر کیتا ہے۔ ایویں تے اللہ نہیں فرمان دے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ کول دعا ہے اللہ سانو اپنے پیغمبر دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے، جس طرح محبت پیار دے نال نبی پاک علیہ السلام نے اپنی امت دے اگے دین نو پھیلایا۔ اے قرآن و حدیث دی تعلیم نو اللہ دے نبی نے جس محبت دے پیار نال اونا لوگاں دے اندر پھیلایا ہے، اللہ سانو بھی وہ انداز اپنان دی توفیق عطا فرمائے۔ نبی پاک جیسی محبت اللہ ساڑھے دلان دے اندر بھی پیدا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔